گل کی اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا علی پھر میں تینوں تیرے دل دی گل دس دینا وا تو اپنے تے فاطمہ دے نکاح دے رشتے دے اندر الجھیا بیٹھا ہے حضرت علی قدمہ دے اندر ڈگ پے نے عرض کیتی کملی والیا تسی تے آپ ہی جان دے ہو اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا علی پریشان نہ ہو تیرے آن تو پہلے جبریل امین میرے کول آئے نے آ کے عرض کر دینے یا رسول اللہ نے علی دا تے فاطمہ دا نکاح عرشاں تے پڑھا دیتا ہے تسی فرشاں تے پڑھا دے اللہ یا رسول انہاں عرشاں تے پڑھا دیتا ہے تسی فرشاں تے پڑھا دینا ہے اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا علی پھر انتظام کرو شادی دا کر دے اندر کی کیے عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حضور ایک تلوار ایک کوڑا ہے ایک زرہ ہے کملی والیا میرا کل اساسہ اے میرا کل اساسہ اے آج بھی جدو کوئی رشتہ کرن واسطے آوے نا تے پہلے جناب والا او دیاں جدادہ نہ پوچھیا کرو پہلے اے ویکھیا کرو اے دیتے محمد عربی دا رنگ بھی کوئی چڑھے ہے کہ نہیں اے نماز بھی پڑھ دا ہے کہ نہیں حضور علیہ السلام نے پہلے رشتہ دیتا ہے تے بعدوں پوچھیا کار دے اندر کی تے اسی جناب والا پہلے سب کچھ مالو دولت دے ہوتے نظر رکھنی ہے پھر بیڑے گرک بھی بعدوں تائیں ہو جاندے نہیں یار کوئی دین دی بنیاد بھی تھوڑی جی رکھ لیا کرو حضور علیہ السلام نے ایک دن ایک صحابی نے پوچھا کھڑکی کیوں رکھی ہے عرض کی کملی والیا ہوا واسطے حضور علیہ السلام نے فرمایا کدی تو ایک کہندا نا کہ اذان دی آواز واسطے تے جنی دیر تک یہ کھڑکی رہندی تینوں قبر وچ بھی ثواب ملدا رہنا سی کدی کو تھوڑا جا ادھر بھی تھوڑا جا ٹور کے ویکھو کوئی اے بھی ویکھیا کرو منڈا نماز بھی پڑھدا ہے کہ نہیں وہ نمازی ہوئی ہویا تے اللہ دی برکت دے نال سب کچھ عطا کر دے گا اسی جناب والا فکران دے وچ لگے ہیں حضور علیہ السلام نے فرمایا نکاح کرو اپنی اولاد دا اللہ غنی کر دے گا اللہ مال عطا فرمائے گا اسی پتر نو بڑھیاں کر دینے ہیں اے کہہ کے کہ پہلے کوئی کمائی کر پہلے کوئی کمائی کر پہلے کوئی رزق کنے دینا ہے جی ایتھے تے تسی کہہ دیندے ہو گھر جا کے تسی کو نہیں مننا او انہاں دے نکاح کرو روٹی دین والی او ذات ہے اے جڑے گناہاں دے اندر ساڈیاں اولاداں پے جاندیاں پھر گھر وچ برکت کتھوں رہنی ہے پھر بندہ آندا رہندا کاروبار نہیں چلدا سیاپے پے گئے نے بیماریاں آ گئیاں لڑائیاں پے گئیاں نے کوئی ثواب نہیں اچھا لگ رہا جدوں اسی مننی نہیں تیاں گھراں دے اندر بڑھیاں ہو رہیاں اسی انے کو نکاح مہنگے کر چھڑے نے جدا کوئی حساب ہی نہیں اے براتاں دا کتھے کنسپٹ ہے وے جناب والا اسلام دے اندر چار بندے جاؤ اگلے بھی جناب والا دودھ تے کھجور کھوا دین یا صرف چھوارے صرف اے چھوارے جناب والا جڑی برات جاندی انہاں واسطے بس چھوارے ہوندے نے اج اسی 10 قسم دی ڈشاں نہ پکائیے تے ساڈا گزارا ہی نہیں ہوندا اسی آندے نک نہیں رہندی او جڑی نک نوں اسی ایتھے رہندے رکھدے رہنے او قبر وچ سب تو پہلے او سڑدی اے پتہ جے قبر دے اندر سب تو پہلے کی سڑدا ہے جنوں اسی ساری عمر بچاندے رہنے ہیں تھوڑا جا یار ادھر غور کرو اسی اپنی اولاداں تے ظلم کر چھڑیا پھڑ کے انہاں نوں بڈھیاں کر دینے انہاں دے کناں دے وچ بس یہی پیراں تے کھلو جائے گا کوئی کما کے لے آئے گا تے پھر تیری کڑاں گے پھر انج ہوئے گا یہ ہوئے گا وہ اوئے اللہ نے جدوں تانوں آکھیا کہ اولاد جوان ہوئے تے کرو انہاں دا حضور علیہ السلام نے فرمایا انہاں دا نکاح کرو اللہ رزق عطا فرمائے گا آج بھی میں بڑے خاندان ایسے ویکھے نے سے گلے نکی نکی عمران دے وچ انہوں نے اپنی اولادیاں دے شادیاں کیتیاں کسے پاسے وہ منہ کالا کر دے ہی نہیں وہ جناب والا شادی ہو جاندی ہے ویلے دے نال وہ کاروبار دے وچ لگ جاندے ایک شادی کرا کے کوئی لگے انہوں دوجی بھی کروا دیو انہوں راتی پاسا پلٹن دا ساہ نہیں ملے گا سارا دن ہی بیچارہ کماندا ہے اپنی اولاداں نوں گناہ تو بچاؤ بس جدو گناہ تو بچ جائے گی تواڈے گھر رزق مکن ہی نہیں لگا یہ تو نوسط ادو پیندی ہے جناب والا جدو بیٹی بیٹیاں ہرس کرتے ہیں اگے پیچھے وہندے نے تے پھر گھر وچ برکت کتھوں پینی ایک گل یاد رکھو صرف یہی بنیاداں نہ بنا لو کہ جناب والا سی اور سلام پیش کرنا انہاں لوگاں نوں جنہاں اپنے بیٹے اور بیٹیاں دیاں شادیاں ویلے نال کر چھڑیاں انہاں نوں گناہاں ول جان ہی نہیں دیتا جدو نکاح کر دیندے ادھا ایمان مکمل ہو جاندا پیچھے کی رہ جاندا تے جدو ایمان ادھا مکمل ہو گیا ویکھو رب فرشتیاں دے ذریعے رزق عطا فرمائے یہ گلاں یاد رکھو صرف جناب والا مال و دولت ویکھنا بڑے بڑے مال و دولت والے جناب والا پھر طلاقاں ہو جاندیاں بندہ آندا پردہ نہیں بنیا کیے تھوڑا جا اس پاسے ٹرو کہ پچھلے جمعے تے بھی میں تانوں بیان کیتا سی کہ ایک بندے نے داڑھی رکھی ہوئی سی تے اللہ نے کنے رنگ لا دیتے سن اس واسطے یارو تھوڑا جا ٹرو حضرت علی نے فرمایا حضور علیہ السلام نے گھر دے اندر کیے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ایک گھوڑا ہے ایک تلوار ایک زیرہ ہے حضور علیہ السلام نے فرمایا گھوڑا بھی جنگ واسطے ضروری ہے تلوار بھی ضروری ہے جی علی زیرہ دی تینوں کی لوڑ ہے رب دا شیر ہے تینوں کی لوڑ ہے اچھا ویسے حضرت علی نو واقع نہیں سی لوڑ
یہ جڑی زرہ ہوندی ہے نا لوہے دا لباس ہوندا ہے، لوہے دا لباس پا کے نا نوجوان جنگ لڑدے نے تے حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دی نا زرہ بھی نامکمل سی، اگے لویا لگا سی تے پیچھے بھی لویا لگیا ہونا چاہیے لیکن پیچھے کپڑا لگا سی تے ایک دن ایک دوست کہن لگا علی تہاڈی زرہ نامکمل ہے، انہاں کہا کیویں؟ انہاں کہا اگے لویا پیچھے کپڑا لگا ہوا ہے۔ حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے پھر آکھیا پیچھوں کو وار کر دے گا؟ آپ نے فرمایا رب دا شیر ہاں پیچھا ہونی نہیں دیندا، پیچھا ہونی نہیں دیندا، پیچھا کراں گا تے کوئی وار کرے گا۔ آپ نے فرمایا وہی زرہ دی تینوں لوڑ کوئی نہیں۔ حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ زرہ جناب والا لے کے چلے گئے بازار دے اندر۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آکھیا یا علی کدھر آئے؟ انہاں کہا یار زرہ بیچن واسطے آیا۔ آکھیا کہ کیوں؟ آکھیا جی حضور علیہ السلام نے بیٹی دا رشتہ عطا فرما دیتا ہے تے تانوں نکاح دی بھی دعوت تانوں میں دیاں گا تے زرہ بیچو۔ انہاں کہا کنے دی بیچ رہی؟ انہاں کہا جی اننے دی، رقم دے آتے رکھ تے جدو حضرت علی لے کے جان لگے نا تے آکھیا یار زرہ بھی لے گیا، زرہ بھی۔ انہاں کہتے ایک ہی گل رقم لے لئے تے زرہ کیوں؟ انہاں کہا شادی تے بھی تے گفٹ دینا نا ہی لائیو، یہی لے جو۔ ہن جناب والا آگے نکاح دا انتظام ہو گیا، نکاح ہو گئی پر رخصتی نہیں ہوئی، رخصتی نہیں ہوئی۔ ہن رخصتی نہیں ہوئی، ایک دن نا حضرت عقیل رضی اللہ تعالیٰ عنہ حضرت ام ایمن نو آکھیا اماں جی حضرت علی دی ساڑھے بھائی دی شادی جڑی ہو تے حضرت فاطمہ نال ہو گئی ہے تے انہوں حضور نو آکھو نا ساڑھی بھابی نو ساڑھے گھر بھی بھیج دیو، ساڑھا دل کردا ہے نکاح ہو گیا ہے ساڑھی بھابی آ جان ساڑھے گھر۔ تے ام ایمن حضور دی والدہ سن، رضائی والدہ، تے آپ نے جدو آکھیا نا حضور علیہ السلام نو تے انہاں آکھیا اماں جی تسی کہہ دیتا ہے آج ہی رخصتی ہوئے گی، آج ہی۔ پھر ایک باری دلہا دلہن سج گئے، جناب والا اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا آج ہی رخصتی ہو جائے گی۔ ادھروں جناب والا اللہ دے محبوب علیہ السلام جا رہے نے، ادھروں حضرت علی بھی دلہا بن گئے نے، حضرت فاطمہ بھی دلہن بن گئیاں نے، ادھر اندر حضرت ابو بکر صدیق بھی جا رہے نے، حضرت عمر فاروق بھی جا رہے نے، حضرت عثمان غنی بھی جا رہے نے، حضرت مولا علی بھی جا رہے نے، صحابہ بھی جا رہے، تو فرشتے بھی آ رہے نے۔ بارات کسے میرج حال دے اندر نہیں، مسجد نبوی دے اندر جا رہی ہے۔ ایمانداری نال دسیو جے جس براتی دولن ایڈی نیک ہوئے جتھے مولا علی دولہ بن کے آ جاندے نے، حضور علیہ السلام نکاح پڑھاندے نے، اتھے پھر اولاد بھی حسن تے حسین ورگی۔ اللہ تبارک و تعالیٰ دا شکر ہے کہ زندگی دے اندر دوبارہ رمضان المبارک دا مہینہ ویکھن دی توفیق عطا فرمائی، اپنا اور اپنے محبوب علیہ السلام دا ذکر کرن دی توفیق عطا فرمائی، اپنے گھر دے اندر بیٹھن دی توفیق عطا فرمائی، اور جتنے بھی میرے بھائیاں نے روزے رکھے نے اللہ تبارک و تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائی۔ اللہ تبارک و تعالیٰ دی کرم نوازی یہ وے کہ سانو رمضان المبارک دا مہینہ عطا فرمایا۔ پچھلے جمعۃ المبارک دے اتے روزے دے فضائل بیان کیتے گئے سن کہ کیویں ایک روزے دار جڑا آندا ہے اللہ تبارک و تعالیٰ دے قریب ہو جاندا ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے دنیا دے اتے جتنے بھی انسانوں نو پیدا فرمایا اپنی عبادت واسطے پیدا فرمایا۔ جڑے بھی بندے خالص نیت دے نال او دی عبادت کردے نے او دے قریب ہو جاندے۔ اج بھی اگر کوئی انسان اللہ دے قریب ہونا چاہتا ہے تو او دی خالص نیت دے نال عبادت کرے، تے جے اگر او چاہتا ہے کہ میں زیادہ قریب ہو جاواں تو پھر اس رمضان المبارک دے اندر خالص عبادت کرے۔ عبادت ہوندی ہے لیکن خالص عبادت تو مراد ہے کہ او دے قریب ہون دی نیت دے نال اللہ کولو ڈر کے او دی عبادت کرے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے گھر والیاں دا ذکر کرانگے۔
کس طرح نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا دے اتے زندگی گزار کے گئے، امت امہات المؤمنین زندگی دے اندر آئیاں، اور اللہ تبارک و تعالیٰ نے پھر ایک خاتون جنت بیٹی عطا فرمائی۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی پہلی شادی جڑی ہے وہ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے نال ہوئی۔ حضرت خدیجہ الکبریٰ مومنہ دی ماں، آپ جناب والا کہندی ہیں کہ جدو میری پہلی شادی ہوئی نا تے اللہ تبارک و تعالی نے مینوں 3 بیٹے عطا فرمائے۔ اس دور دے اندر جدو بیٹی نو زندہ درگور کر دیتا جاندہ سی، دب دیتا جاندہ سی، عورت دی کوئی قدر، کوئی معیار، کوئی وقار نہیں سی۔ اس دور دے اندر بھی حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ نو طاہرہ آکھیا جاندہ سی، یعنی پاک عورت۔ اور اتنا اللہ تبارک و تعالیٰ نے مال عطا فرمایا کہ جتنے بھی مکے دے وڈے کافر، مالدار کافر، انہاں ساریاں دا مال ملا لئیے تے پھر بھی حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ آپ دا مال ود جاندہ سی۔ آپ نو ملکہ مکہ بھی آکھیا جاندہ سی۔ اس دور دے اندر طاہرہ دا لقب لوگاں نے دیتا کہ پاک عورت۔ آپ فرماندیاں نے کہ خامند فوت ہو گیا، دوسری شادی کی تھی، اللہ نے ایک بیٹی عطا فرمائی، خامند فوت ہو گیا۔ ہن میرے دل دی اندر خیال ہے کہ اللہ تبارک و تعالیٰ نے اتنا مال عطا فرمایا، یعنی میرے رب نے، کعبے دا رب دو آکھیا جاندہ سی، میرے رب نے مینوں اتنا مال عطا فرمایا، میرا خامند بھی کوئی ایسا ہونا چاہیے کہ او مکے دا سردار ہونا چاہیے۔ اب فرماندیاں نے رشتے بڑے آن لیکن دل نو کوئی پسند نہ آئے۔ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ فرماندیاں نے کہ میں تجارت واسطے مال بھیجنا کرنا، مال بہت زیادہ ہونا کرنا، کدی تھوڑا نفع ہونا، کدی زیادہ ہونا، اپنی اولاد پال دیاں، کاروبار سنبھال دیاں، تے کدی کدی نا دل بڑا پریشان ہو جاتا۔ آپ دنا ایک چچا زاد بھائی سی ورقہ بن نوفل، وہ آسمانی کتابہ دا حافظ بھی سی اور عالم بھی سی۔ انہیں جدو ویکھیا نا مکہ دے اندر لوگ بت پرستی کردے نے تو انہاں چیزاں تو بڑے بیزار ہوندے سن، انہاں نے نا مکہ شہر تو باہر جا کے نا ایک ککھاں دی کلی بنا لی، او دے اندر اپنی کتاباں رکھ دیتیاں تے او دے اندر ہی اپنی زندگی بسر کرنا شروع کر دی، کہ او بڑے بیزار سن کہ اے اللہ نو چھوڑ کے تے انہاں بتاں دی عبادت کردے نے۔ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کہ کدی کدی میرا بھی دل گھبرانا نہ تے میں بھی او دے کول ٹر جانا کرنا، تے انہوں آکھنا کہ ورقہ مینوں او گلاں سنا، او کلام سنا کہ جڑا اللہ نے آسمان تو زمین تے اپنے نبیاں تے اتارا۔ اب فرماندیاں نے دل بڑا پریشان رہنا، لیکن جدو میں او کلام سننا نا میرے دل نو سکون آ جانا، میرے دل نو۔ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کدی کدی میرا دل بہتا گھبرا جاندا ہے، ورقہ بن نوفل دے کول چلی جانیاں، جس ویلے آسمانی کتاباں دیاں گلاں سننیاں، جدوں اپنے مالک تے خالق دیاں گلاں سننیاں، میرے دل نو بڑا سکون آ جاندا ہے۔ ایک دن ورقہ بن نوفل کتاب تو پڑھ کے مینوں اللہ دا کلام سنا رہا ہے، اچانک کتاب بند کر کے کھڑا ہو گیا ہے، کہن لگا باجی خدیجہ میرا علم آندا ہے، آسمانی کتاباں دستیاں نے او جڑا سامنے دو پہاڑاں دے درمیان مکہ شہر ہے، او دے چلنا دا آخری نبی آوے گا، او نبی بڑی عظمتاں والا ہوے گا۔ حضرت خدیجہ کہندیاں نے میں آخری نبی دیاں گلاں سننیاں مینوں بڑا سکون آ جانا۔ ایک دن میں اپنے گھر دے اندر ستیاں، ادھی رات دا ویلا مینوں خواب آئی ہے، آسمان دا سورج ٹوٹ کے میری
میری گودی دی اندر آ گیا ہے او دی اتنی روشنی ہے او دی روشنی مشرق اندر بھی جا رہی ہے او دی روشنی مغرب اندر بھی جا رہی ہے آپ فرمانیاں میں گھبرا کے اٹھ کے بیٹھ گئی جس ویلے میں دوبارہ سون دی کوشش کیتی ہے مینوں نیند بھی آندی کوئی نہیں میں ورقہ بن نوفل کول صبح صبح چلی گئی ورقہ بن نوفل اٹھ کے کھڑا ہو گیا مکے دی ملکہ آئی ہے کہنے لگا باجی ختیجہ خیر ہے آج صبح صبح ہی آ گئیاں حضرت ختیجہ الکبریٰ کہنے لگیاں ورقہ میں بڑی پریشان ہوں میں رات نو ایک خواب ویکھیا ہے انہیں میری نیند اڑا دیتی ہے ورقہ بن نوفل کہنے لگا باجی ختیجہ خواب سنا میں او دی تعبیر دسنا حضرت ختیجہ کہنے لگیاں ورقہ میں خواب دے اندر ویکھیا ہے کہ آسمان دا سورج ٹوٹ کے میری گودی دے اندر آ گیا ہے او دی اتنی روشنی ہے او دیاں لوواں مشرق اندر بھی جا رہیاں نے او دیاں لوواں مغرب اندر بھی جا رہیاں نے ورقہ بن نوفل کتاب بند کر کے کہنے لگا باجی ختیجہ یاد ہے میں ایک نبی دی گلاں سنانا وا حضرت ختیجہ نے فرمایا مینوں یاد ہے کہنے لگا باجی ختیجہ ایک دور آئے گا او اللہ دا آخری نبی مکے اندر آئے گا او ایک دن تیری گود دی اندر آرام کرے گا تیری گود دی اندر انج کر کے چمکے گا او تیرے بیڑے دی اندروں دیاں لوہاں مشرق اندر بھی جان گیاں مغرب اندر بھی جان گیاں باجی ختیجہ آسمان دا جڑا سورج پہلے اچھیاں تھاواں روشن کردا ہے پتو نیویاں تھاواں روشن کردا ہے او نبوت دا سورج ہوے گا او انج دی چمک رکھے گا پہلے بلال ورگیاں نیویاں نو اچا کر دے وے انج دی چمک رکھے گا کہ پہلے او نیویاں نو اچیاں کرے گا حضرت ختیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ فرماندیاں نے کہ جس ویلے میں خواب دی تعبیر سنی نہ تھی ایک عجیب جی کشمکش دی اندر پہ گئی آپ فرماندیاں نے تھوڑے دن کے بعد نہ میلہ لگیا مکہ دے اندر دور دراز تو لوگ آئے اتھے نہ ایک پادری یہودیاں دا آیا یہودیاں دا پادری آ کے نہ جڑے اشراف زادیاں مکے دیاں امیر عورتاں بیٹھیاں سن انہاں دے کول ہی آ کے نہ خطاب کرنا انہیں شروع کر دیتا کہندہ ہے کہ میرا علم کہندہ ہے کہ او جڑا اللہ دا آخری نبی آنا ہے نا او مکے دے اندر آ گیا ہے مکے دے اندر آ گیا تے اے مکے دی عورتوں جنوں بھی او دعوت نکاح دے وے نہ کرے ہو جی اپنے مقدران تے ناز کرے ہو آپ فرماندیاں نے کہ پہلے اس نبی دا ذکر باہروں جا کے سننا اور مکے دے اندر او دا ذکر آ گیا حضرت ختیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کہ مینوں جدوں بھی ان کو نکاح دا پیغام آنا نا تے میں پہلے انہوں ویکھنا کیا اے او چمک رکھدا ہے کہ جڑا انج کر کے چمکے گا آپ فرماندیاں جدوں ویکھنا تے کچھ نظری نہ آنا تے میں پیچھے ہو جانا نہ کر دینا کہندیاں نے کہ تھوڑے دن گزرے تے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی سکی پھپھو انہاں دا نکاح میرے بھائی نال ہو گیا تے حضور علیہ السلام دیاں پھپھو جڑیاں نے نا میری بھابی بن کے حضرت ختیجہ دی بھابی بن کے ساڈے ویڑے چ آ گئی تے کدی کدی کلیاں بہنا نا تے حضرت نفیسہ رضی اللہ تعالی عنہ آپ نے کدی کدی نا حضور علیہ السلام دیاں گلاں گلاں چھیڑنیاں کہ اللہ تبارک و تعالیٰ نے مینوں ایک بھتیجا دیتا ہے وہ بڑا ہی سونا ہے وہ آپ بھی سونا ہے وہ دا کردار بھی بڑا سونا صورت بھی سونی تے سیرت بھی سونی کچھ دن گزرے نا تے حضرت ختیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ بڑیاں پریشان حضرت نفیسہ پوچھ دیا نے کہ ختیجہ خیر ہے بڑیاں پریشان نظر آ رہی ہو انہاں کیا تو انہوں پتہ ہے کہ میرا خامد کوئی نہیں مال بہت زیادہ ہوندہ ہے تے ملک شام تجارت دے واسطے بھیجنا ہے تے مینوں کوئی امانت دار ملدا کوئی نہیں مینوں کوئی امانت دار
جس ویلے حضرت خدیجہ الکبریٰ نے انہی گل کیتی حضرت نفیسہ کہندیاں نے او خدیجہ یاد کر میں تینوں اپنے بتیجے دی گلاں سناندی رہی ہوں حضرت خدیجہ کہن لگیاں مینوں یاد ہے حضرت نفیسہ کہن لگیاں خدیجہ اللہ نے مینوں جڑا بتیجا عطا کیتا ہے او دی صورت بھی بڑی سونی ہے او دی سیرت بھی بڑی سونی ہے او دا نام محمد ہے تو تے کہنی ہے اج دے دور دے اندر امانتدار ملدا کوئی نہیں اس دور دے اندر بھی لوگ انہوں صادق تے امین آندے نے اس دور دے اندر بھی انہوں صادق تے امین کہندے نے تے تو آکھے تے میں بلاواں حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ فرما دیاں نے بلاؤ ان حضور علیہ السلام تک جدو پیغام پہنچیا نا تے پہلی بار ان حضور علیہ السلام حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ دے محل دے اندر آئے حضور علیہ السلام او محل جدے اندر ہر وقت حضرت خدیجہ واسطے وی نکرانیاں کم کر دیاں حضور علیہ السلام جس ویلے تشریف لے آئے نا تے حضرت خدیجہ کہنیاں نے کہ جس ویلے میری نگاہ حضور دے چہرہ انور تے پئی نا تے دل بھی گیا تے دلیل بھی گئی کہ ایڈا سونا اللہ نے بنایا ہویا اتنا پیارا مکھ تے کدی ویکھیا ہی نہیں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جس ویلے آئے نا بیٹھے تشریف رکھی حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے فرمایا دسو مینوں کادے واسطے بلایا آکھیا جی مال بھیجنا ملک شام دے اندر تجارت واسطے تے تسی لے جاؤ گے حضور علیہ السلام نے فرمایا میں خاندانی تاجر میرے باپ بھی تاجر سن میرے دادا بھی تاجر میں بھی مال لے جاواں گا کوئی مسئلہ نہیں حضرت خدیجہ الکبریٰ کہندیاں سونیا پھر جوانو پنجابی زبان چ دسنیاں تنخواہ کنی لینی تنخواہ حضور علیہ السلام نے فرمایا خدیجہ میں تنخواہ لین والا نہیں میں تنخواہ لین والا مال بیچ کے آواں گے جڑا منافع ہویا ادھا تہاڈا تے ادھا بولیا تے کرو ہون جناب بولا ادھا تہاڈا تے ادھا ساڈا حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ میں دل چی آکھیا سونیا تواڈے نال مال دے کی سودے کرنے میں تے تواڈے جمال دے سودے کر بیٹھی میں تے دل دے سودے کر بیٹھی ہوں آکھیا جی ٹھیک ہے جی میں تواڈی مرضی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جس ویلے قافلہ تیار ہو گیا حضور علیہ السلام دے چاچے بھی رو رہے تے پھوپھیاں بھی رو رہی ہیں کیونکہ حضور کدی ایڈی دور گئے کوئی نہیں ہر وقت ہی سونا چہرہ سامنے نظر آتا تے اس وقت حضور علیہ السلام دے والدین دی یاد آئی اج کدی حضور دے والدین ہوندے تے وہ اپنے ہتھاں دے نال رخصت کر دے حضور اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جدو قافلہ تیار ہو گیا نا تے میسرہ حضرت خدیجہ دا غلام جڑا ہر سال ہی مال لے کے جاندا سی حضرت خدیجہ نے بلایا آکھیا میسرہ ہر سال مالک بن کے جانا ہے عید کی غلام بن کے جانا عید کی غلام بن کے جانے تے پاجی جڑا ہر سال ہی مالک بن کے جاندا ہوئے وہ غلام بن کے جائے تے پھر چبدا نہیں کام پھر تے جناب والا لگ پتے جاندے نے تے میسرہ تے تڑپ گیا جس ویلے حضرت خدیجہ نے انہی گل کیتی میسرہ تڑپ کے کہن لگا خدیجہ مینوں کدا غلام بنائی جانی ہے حضرت خدیجہ اپنے محل دی چھت دے اتے لے گیاں نے کملی والے بار کھڑے نے جس ویلے اپنی انگلی حضور وال کیتی ہے میسرہ دی نگاہ اٹھی حضور تے بہ گئی جس ویلے ودھا والا چہرہ میسرہ نے ویکھیا میسرہ دی اکھاں چ پانی آ گیا ہے میسرہ کہن لگا خدیجہ جے ایدا غلام بن کے جانا ہے پھر تیرے کہن دی لوڑ کوئی نہیں بنان والے نے نو ایڈا سونا بنایا انو ویکھ کے غلامیاں کرن نو آپ ہی دل کردا ہے انو ایڈا سونا بنانا نے بنایا انو تے ویکھ کے آپ ہی دل کردا بندہ ایڈا غلام بنایا تے حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ نے فرمایا میسرہ عید کی تیری ڈیوٹی مال تے نہیں سونے دے جمال تے عید کی مال نہیں تو بیچنا تو صرف سونے دیاں اداماں ویکھنیاں تے جیڑی بھی ادا ویکھے نا او آ کے مینوں دسنی تے میسرہ خوش ہو گیا کہندا سونے دے نال چلاں وا تے ڈیوٹی بھی سونی مل گئی ہے جس ویلے قافلہ تیار ہو گیا
نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ بھی تیار ہو گئے. قافلہ جس ویلے چلیا نا تے حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ جناب والا اپنی سہیلی نو لے کے نا اپنے محل دی چھت تے گئیاں. جس وقت تک حضور نظر آندے رہے اوتھے ہی کھلو کے ویندیاں رہی. حضور علیہ السلام چلے گئے. حضرت اماں خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آپ فرمانیاں نے کہ پہلے دن ہی مینوں اڈیک لگ گئی کہ کدوں حضور واپس آن. مال دی تے فکر ہی کوئی نہیں نا کہ کس ویلے اس سونی صورت والے واپس آن. آپ فرمانیاں نے مینوں پتہ چل گیا سی اے اوہی سورج ہے جڑا چمکدا ہے. ہون جناب والا فرمانیاں نے جس ویلے چلے گئے میسرہ کہنے لگا کہ اسی مکے تو تھوڑی دور آئے نا تے 2 اونٹ بیمار ہو گئے. جس ویلے اونٹ بیمار ہو گئے حضور علیہ السلام قافلے دے سپاہ سالار سن اگے جا رہے سن. قافلہ رک گیا. حضور علیہ السلام نے میسرہ نو آواز دے کے پوچھیا قافلہ کیوں رکیا؟ آکھیا سنیا 2 اونٹ جڑے نے نا او بیمار ہو گئے نے. وہ اتنے شدید بیمار نے. قافلے والے اگے جاندے نے او پیچھے جاندے نے. ہن او بہ گئے نے قافلہ رک گیا. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہون کی کرنا ہے حضور؟ ہون تے قافلہ بیٹھا رہے گا. ہون تے کوئی طبیب نو بلانے ہیں. انہوں پتہ ہی نہیں نال ہی نہیں. ہون تے کوئی طبیب نو بلانے ہیں. انہوں پتہ ہی نہیں یہ تے نال یہ تے دلاں دیاں مرضاں ٹھیک کر دیندے ہیں. حضور علیہ السلام مسکرا پہ فرمایا طبیب نو بلانا ہے؟ جی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم طبیب نو بلانا ہے. اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا میسرہ یا اونٹاں نو میرے کول لے کے آ جا یا مینوں اونٹاں دے کول لے کے چلا جا. میسرہ جناب والا حضور علیہ السلام نو لے کے جس ویلے اونٹاں دے کول گیا ہے اللہ دے محبوب علیہ السلام نے اپنے ید اللہ والے گورے گورے ہاتھ جڑے نے اونٹاں دے اوتے پھیرے نے. میسرہ کہن لگا میں حیران ہو گیا وا. حضور علیہ السلام دے جس ویلے ہاتھ پھرے اونٹ اٹھ کے کھڑے ہو گئے نے. انہاں چلنا شروع کر دیتا ہے. اے اوہی اونٹ نے جڑے جناب والا پیچھے رہندے نے. قافلہ اگے جاندا ہے. محمد دے ہاتھ لگ گئے نے. اونٹ اگے جا رہے نے. قافلہ پیچھے آ رہے. اونٹ اگے تے قافلہ پیچھے. میسرہ کہنے لگا میری تے ڈیوٹی یہ سی میں شان یاد کر. میں کیا اے جا کے سناواں. میسرہ کہنے لگا ہن اگے جس ویلے اسی گئے نا تے میں غور کیتا کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جا رہے نے تے ساریاں تے توپے تے انہاں تے بدلیاں دا سایہ. کہنے لگا میں اے بھی شان یاد کر لی. حضور علیہ السلام نا ایک دن مدینہ شریف دے اندر نا صبح اٹھے سیر کرن واسطے نا مدینہ تو تھوڑا جا باہر نکلے. اگے ایک قافلہ بیٹھا ہویا. قافلہ بیٹھا ہے وہ اپنے اونٹاں نو مدینے دی منڈی دی اندر نہ بیچن واسطے آیا. انہاں دے کول سرخ اونٹ سن اور سرخ اونٹ جڑا نا بڑی قیمت دا حامل ہوندا. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو انہاں دے وچوں نا ایک اونٹ پسند آ گیا. حضور علیہ السلام نے فرمایا بھئی بیچنا ہے؟ جی بیچنا ہے. کنے دا؟ اینے دا. حضور علیہ السلام نے فرمایا اونٹ مینوں دیو میں لے کے ٹر جانا وا. میرے غلام آ کے پیسے دے دیندے. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جس ویلے اونٹ دی مہار پڑی لے کے آ گئے. جنی دیر تک تے حضور سامنے رہے وہ ویندے رہے. تے جدو حضور اولے ہوئے تے ایک دوجے نو پوچھدے نے اے کدے واقف سن؟ اے کدے واقف سن؟ انہاں کہا جی کسے دے بھی نہیں اسی تے تیرے نال پہلی یار مدینے آئے ہیں. انہاں کیا مارے گئے اور میں تے آکھیا کسے دے نال واقفیت ہوئے گی کوئی جاندہ ہوئے گا. سودا لین دین دا اصول ہوندہ ہے ادھار تے بندہ سودا انہوں دیندہ ہے جیڑا انہوں جاندہ ہوئے. جی اگر نہیں جاندہ تے کوئی گارنٹی دے کے لے جاوے. جی اگر گارنٹی بھی نہیں تھی کوئی چیز او دے بدلے رکھ کے لے جائے. اے تے آئے نے انہاں نے آکھیا کنے دا سی؟ آکھیا اینے دا. تے او اونٹ لے گئے نے تے اس قافلے دا جڑا مالک سی نا قبیلے والیاں دا سردار او دا نام سی طارق. وہ کہنے لگا آج تے پھر مارے گئے. آج تے لٹے گئے. آج تے جس ویلے جناب والا انہیں انی گل کی تھی نا آج لٹے گئے تے او جناب والا او دے خیمے دے اندروں او دی بیوی نے آواز لائی خبردار او دے خلاف کوئی نہ گل کرے. خبردار
جس ویلے جناب والا دی بی بی نے نی گل کیتی تارا کہن لگا تیرا پیکیاں دا رشتہ دار ہے کہن لگی ویکھے پہلی بار تاری کہن لگا پھر اودیاں گارنٹیاں کیویں پئی دینی کہن لگی جس ویلے اودے نال تسی سودا کردے رہے ہو میں خیمے دی اوٹ دے اندر اونوں ویندی رہی ہاں تسی غور کیتا کوئی نہیں جس ویلے تسی کھڑے ہو تواڈے ساریاں تے دپ رہی ہے اودے تے بدلاں دی چھا رہی ہے جس ویلے او مسکراندا رہیا ہے اودے دنڈاں دا عکس سامنے پہاڑاں تے پیندا رہیا ہے ایک کہن لگا میں تے اودا نہیں ویندا رہیا واں دوجا کہن لگا میں اودا جانا ہی ویندا رہیا واں جس ویلے سارے گلاں کردے نے اینی دیر چ حضور دے غلام آ کے کھجوراں دتیاں نے پیسے بھی دتے نے قافلے والے نے ہاتھ بن لے جڑا سونا ساڈے کول ہو کے گیا ہے ایک واری پھر ویکھنا چاہنے جڑا سونا ساڈے کول ہو کے گیا ہے نا ایک واری پھر وکھاؤ نا اے پیسے بعدوں لواں گے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کو جس ویلے حضرت عمر فاروق لے کے گئے نا تے سارا قافلہ جڑا نا او قدمہ چ بہ گیا حضور علیہ السلام نے دعوت حق دیتی نا کہ اللہ ایک کے میں او دا محبوب رسول ہاں انہاں کہ جی جو بھی آندے ہو سچ آندے ہو جو بھی آندے ہو جو بھی آندے ہو سچ آندے ہو حضور علیہ السلام نے فرمایا تانوں کیویں پتہ ہے تانوں انہاں کیا جی ہور تے کچھ نہیں پتا پر بنان والے نے جڈا سونا تانوں بنایا نا او کدی جھوٹا نہیں ہو سکدا او کدی جھوٹا نہیں ہو سکدا اے جناب والا او ذات کہ جدے تے بدل سایہ کر دے میں اس طرح کہنے لگا کہ میں اے بھی شان یاد کر لئی میں اس طرح کہنے لگا کہ پھر اسی اگے چلے گئے جد اردن دے قریب تھوڑا جے اسی گئے نا تے اتھے جا کے تے اسی قافلہ روک دیتا بیٹھے آرام واسطے تے اتھے ایک پادری جڑا سالاں تو عبادت کر رہا ہے سالاں تو عبادت کر رہا تے انہیں کدی کسے نو پوچھیا ہی کوئی نہیں جڑا بھی کولو لنگ جاندہ جس کسے آپی جا کے او دے نال اندر ملنا او مل لیندا سی نہیں تے کسے نو پوچھدا کوئی نہیں سی میں اس طرح کہنے لگا اج حیران ہاں اجے اسی او دے خیمے تو بھی دور ہاں تے او باہر کھلوتا ہے ایتھے سبحان اللہ بندی تسی یار مست بڑے ہو جاندے تھوڑا جا سبحان اللہ جو کہ رہ جایا کر ہون جناب والا کہنے لگا کہ او باہر پہلے ہی کھلوتا ہویا ہون جس ویلے اسی ویکھیا نا اسی بڑے حیران ہوئے کہ اے کدی کسے نو ملیا نہیں تے اج ہاتھ بن کے کھلوتا ہے میں اس طرح کہنے لگا میں بڑا حیران ہاں جس ویلے اسی او دے کول گئے ہاں ساڈا قافلہ بہ گیا ہے پادری میرے کول کہہ کے آ کے کہنے لگا میں سراج تے تیرے قافلے دیاں شان نہیں بڑیاں نے میں سرا کہنے لگا وجہ کی ہے کہنے لگا جی میں نو خوشبو آ رہی ہے جدے واسطے سالہ تو عبادت تھے کر رہے آواں کچی گلی بنا کے عبادت دا بہانہ بنا کے راواں ایدیاں ویندہ رہے آواں میں سرا کہنے لگا حیران ہو گیا آواں ساڑیاں راواں کی میں ویندہ ہے کہنے لگا میں سرا تیرے قافلے دی اندر اللہ دا نبی آیا تیرے قافلے دی اندر اللہ دا نبی آیا میں اس طرح کہنے لگا میں تے کم گیا ہر پاسے ویکھن لگ پیا انہاں کہہ رہا نا او جڑا سونا درخت دے تھلے بیٹھا نا وہ اللہ دا آخری نبی وہ کہنے لگا تینوں کی میں پتا وہ کہندہ بیٹھے ہی دے واسطے بیٹھے ہی آج تک دے واسطے ہیں کہنے لگا کوئی نشانی تے دس کوئی انہیں کہا نشانی اے وے کہ میری کتاباں دے اندر جڑیاں میں پڑھنا وا او دے اندر لکھیا سی کہ اے پستے دا درخت اے پستے دا درخت اے دے تھلے جدوں بیٹھا ہے جو بیٹھا ہے اللہ دا نبی بیٹھا ہے تے آج بھی اردن دی حکومت نے وہ درخت لب گیا آج بھی 1400 سال گزر گئے نے آج بھی اس درخت دے اتے پستہ لگدا ہے تے لوگ کھاندے ہیں تے او دے سجے کھبے ہون کوئی درخت میلاں تک نہیں رہا او کلے ہی جناب والا کھڑا اپنی پوری طاقت دے نال ہے تے او کھڑا ہو کے آوازہ لگا رہا ہے میں تا کھلوتا کہ نبی میرے تھلے بیٹھے سے آج بھی اردن دی حکومت نے وہ رستہ بھی تلاش کر لیا کہ مکے تو آج تو 1400 سال پہلے ملک شام وال جڑے جاندے سن وہ کیڑے رستے دے اندر اور ہوں وہ رستہ بھی ٹھیک کر رہے ہیں نیٹ دے اتے بھی تو انہوں وہ مل جائے گا وہ آج بھی کھلوتا ہویا ہے وہ دنیا نو آوازاں لگا رہا ہے کہ میں او درختہ جڑا نبی پاک دا صحابی ہوں میں اس طرح کہنے لگا کہ میں یہ بھی شان سن لئی
کہنے لگا جوں جوں شانہ سنا نا نبی پاک دا مقام میرے دل دے اندر وددا جاوے میسرہ کہنے لگا کہ اسی ملک شام دے اندر پہنچ گئے ملک شام دے اندر جس ویلے پہنچے نا تے اتھوں دا مزاج یہ سی کہ اسی جس طرح ایتھے سستے بازار نہیں لگدے اسی طرح اتھے ایک جگہ مخصوص ہوئی سی کہ اسی مکی جاندے ہوندے سا اتھے جناب والا بازار دے اندر اپنا اسی سامان لگاندے سا تے روٹین یہ سی کہ اسی جا کے پہلے منادی کرواندے سا دو چار بندے گلیاں دے اندر جا کے آوازاں لگاندا سن کہ ملک مکہ تو مال آیا تے آ کے جن نے خریدنا ہے خرید لو میسرہ کہنے لگا کہ میں بھی اپنی دکان سجا رہے ہیں وہاں دوسرے بھی اپنی دکان سجا رہے ہیں تے میسرہ کہنے لگا کہ میں حیران اللہ دے محبوب علیہ السلام میرے کول کھلوتے نے تے کہنے لگا میں حیران ہو گیا اجے دکان سجائی کوئی نہیں منادی کرائی کوئی دکان سجائی کوئی نہیں منادی کرائی کوئی نہیں تے جیڑا بھی کولوں گزردا ہے نا میرے ہوں وہ اگے نہیں جاندا میرے کول ہی کھلو جاندا ہے اجے دکان سجا رہے ہیں وہاں مال لا رہے ہیں وہاں حضور علیہ السلام کول کھلوتے ہوئے نے تے جیڑا بھی کولوں گزردا ہے نا وہ اگاں جاندا ہی نہیں میرے کول ہی کھلو جاندا ہے تے میرے کول پوچھن لگ پیندا ہے اے کمبل کنے دا اے کپڑا کنے دا تے میں انہوں کہنا تو کھلو جا میں پہلے دکان سجا لواں میسرہ کہنے لگا کہ میری دکان سدھی پدری کردیاں لینا ہی لگ گئیاں میسرہ کہنے لگا ہوں میرے کول جیڑا بھی مال لیندا نا میں جیڑی قیمت آنا او ادا کر دیندا میرا جیڑی عادت ہے او بدل گئی میں ریٹ 2 گنا کر دیتے لوگ گل ہی کو نہیں کرتے لے جاندے میسرہ کہنے لگا میں 3 گنا کر دیتے لوگ گل کو نہیں کرتے لے جاندے نے میسرہ کہنے لگا میں دل وچ سوچیا اوے میسرہ ایڈا وڈا تاجر بن گیا ایڈا وڈا تاجر بن گیا لوگ سودا ہی کو نہیں کرتے مال لے جاتے مال میسرہ کہنے لگا کہ 2 بجے دا ٹائم ہویا نا دوپہر دا ٹائم ہویا تے اللہ دے محبوب علیہ السلام دکان چھوڑ کے نا اندر چلے گئے اپنے خیمے دے اندر تے میں حیران ہو گیا کہ میرے جتھے کتاراں لگیاں ہویاں سن حضور اندر کی گئے نے گاہ کی کوئی نہیں گاہ کہنے لگا بنی کی کہنے لگا تھوڑی دیر تو بعد نا ایک بابا ملک شام دا شامی بابا آیا انہیں میرے کو کمبل دا ریٹ پوچھیا صبح تو لے کے ہون تک میری عادت وگڑی ہوئی سی میں انہوں ریٹ 3 گنا دسیا تے وہ انج کر کے کمبل ویندیاں نا اکھ چک کے میرے حال ویندا تے کہندا اوئے تسی مکی مہنگے نہیں ہو گئے بڑا مہنگا سودا بیچن لگ پے ہو میسرہ کہنے لگا کہ مینوں بڑا غصہ آیا صبح تو لے کے ہون تک کسے گل کیتی کوئی نہیں بابا بڑیاں چیزاں دی پھول پرتال کر رہا میں آکھیا بابا لینا ہی لے نہیں لینا نہ لے تے بابا کہنے لگا نہ لے کے تے میں جاواں گا پر میں سنیا تسی مکہ دے اندر آئے انہاں آکھیا مکے دے وچ کعبہ ہے انہاں آکھیا او کعبے دے اندر جڑے لات منات حبل تے عزا بڑے بت نے نا تو انہاں دی قسم چک تے پھر میں مال لے جاواں گا اے جدو بابے نے گل کیتی نا تے اندر حضور علیہ السلام دے کناں مبارکاں چ پیا گئے جس ویلے جناب والا بابے نے انہی گل کیتی اللہ دے محبوب علیہ السلام بڑے جلال دے اندر باہر آ گئے آ کے فرمایا بابا مال لینا ہی لے نہیں لینا نہ لے ساڈے کول جھوٹے خداواں دیاں قسماں نہیں اٹھائیاں جاندیاں جس ویلے بابے دی نگاہ حضور دے چہرے تے پے گئی بابا کہن لگا سونیا غصہ نہ کری جننے دا دیویں گا اننے دا ہی لے جاواں گا میسرہ کہن لگا میں حیران ہو گیا میں کوئی بڑا تاجر کوئی نہیں اے مال دے سودے ہوئے کوئی نہیں اے تے یار دے جمال دے سودے ہوندے نہیں اللہ اکبر یا رسول اللہ زندہ اے تے یار دے جمال دے سودے ہوندے پے سن کہن لگا سمجھ گیا اے کیوں کتاراں لگ گئیاں سن میسرہ کہن لگا کہ ہر وار منافع 1 گنا ہوندا سی عید کی ڈبل لے کے گئے عید کی ڈبل منافع لے کے گئے تے دل دی اندر اے خیال سی او کیڑا ویلا ہوئے میں گھر پہنچاں تے خدیجہ نو سونے دیاں گلاں سناؤں میسرہ ہوں جس ویلے واپس ٹریا پہلے پیغام بھیج دیتا کہ اسی واپس آ رہے ہیں اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہ اڈیک لگ گئی جس ویلے حضور علیہ السلام مکہ دے اندر پہنچے نا تے خوشیاں منائیاں گئیاں کہ اللہ دے محبوب علیہ السلام تشریف لے آئے نے ہن بڑیاں خوشیاں حضرت خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہ آپ جلدی دے نال میسرہ نو اندر لے گئیاں تے آکھیا سنا شان سنا
شان سنا تے میسرا کہن لگا اتھو جدو باہر نکلے ہیں اونٹھاں دے اتے یداللہ والے ہاتھ پھیرے تے شفا ہو گئی بدل سایہ کر دے رہے نے اوتھے پادری گوائیاں دیندا رہا ہے اللہ دے آخری محبوب نے اوتھے سودے مال دے نہیں یار دے جمال دے ہوندے رہے نے تے حضرت ختیجہ الکبریٰ فرماندیاں نے ساریاں شاناں ہی ہیں نے کوئی عیب بھی ہے کوئی انہاں کیا عیب کوئی نہیں عیب تے شاعر بول کے اندر رتبہ کرا بیان کی اس بے مثال دا رتبہ کرا بیان کی میرے نال مل کے پڑھنا جے رتبہ کرا بیان کی اس بے مثال دا ہتھاں اٹھا کے ایک باری میرے نال پڑھے جے رتبہ کرا بیان کی اس بے مثال دا رتبہ کرا بیان کی اس بے مثال دا ثانی نہ کوئی ہویا آمینہ دلال دا رتبہ دا کی بیان کی او دے ورگا ثانی ہے ہی کوئی نہیں اما ختیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ آپ نے پیغام نکاح پہ دیا حضور علیہ السلام نے فرمایا کہ میرے چچا جڑے نے نا او ایدہ فیصلہ کرنگے اتنا وقت نہیں ہے اسی بیٹی دی اٹھتے آنا ہے ہون جناب والا جس ویلے نکاح ہو گیا حضرت اما ختیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ پہلی رات نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے قدمہ دے اندر اپنی ساری دولت رکھ دیتی علماء لکھ دینے وہ اتنا سونے اور چاندی دا ٹھیر ہے کہ ایک طرف حضور علیہ السلام بیٹھے نے ایک طرف اما ختیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ بیٹھیاں نے تے حضرت ختیجہ حضور نو نظر نہیں آ رہی ہیں تے حضور حضرت اما ختیجہ نو نہیں نظر آ رہے تے قربان جاواں حضور دی سخاوت تو اجے صبح دا سورج نہیں سی چڑھیا تے سارے اللہ دی راہ تے تقسیم کر دیتی اللہ دی رات تقسیم کیتا تے پھر فقر دی زندگی جدو آئی نا تے ایک رات او بھی آئی اما ختیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ اگ پھوک مار کے بالی نا پھوک مار کے پھوکنی دے نال تے او اکھاں دے وچ توں پیا تے اکھاں سرخ ہو گیاں تے اکھاں چانسو او مکے دی ملکہ جدیاں 20 نوکرانیاں نوکری کر دیاں نے اج حضور علیہ السلام واسطے روٹی پکا رہیاں نے اکھاں دے وچ آنسو نے توں پہ گیا تے ادھروں جبریل امین حضور کو لا گئے حضور علیہ السلام نے عرض کرتے ہیں یا رسول اللہ نے خدیجہ نو سلام پہ دیا ہے اللہ نے ختیجہ تے سلام پہ دیا ہے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ نے پہ دیا ہے یا رسول اللہ نے سلام پہ دیا ہے یا رسول اللہ نے فرمایا کہ ایک ختیجہ نو آکھو اللہ نے سلام پہ دیا ہے حضرت ختیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ جس ویلے روٹی لے کے آئیاں نا حضرت جبریل امین کھڑے نے حضور علیہ السلام نے فرمایا ختیجہ تیری شان تو قربان تیری شان تو قربان تینوں اللہ نے سلام پہ دیا تینوں اللہ نے سلام پہ دیا حضرت ختیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ اکھاں چاسو آگے عرض کیتی کملی والیا میری اتنی اوقات کہ اللہ مینوں سلام پہ دے حضور علیہ السلام نے فرمایا ساری دولت بھی نچھاور کر دیتی ہے زندگی بھی دے محمد نے لا دیتی ہے اللہ نے سلام پہ جدیاں نکرانیاں ہر وقت کولون تے سب کچھ حضور تو لٹا دیں کدی کدی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ کل بینا نا تے حضرت اما ختیجہ الکبریٰ دیاں گلاں کرنیاں تے ایک دن حضرت عائشہ نے فرمایا حضور اللہ نے تو جوان اور کواری بیوی عطا فرمائیے تے تسی اس بوڑھی عورت دیاں گلاں میرے سامنے کر دیاں رہندے ہو تے حضور علیہ السلام دی اکھاں چانسو آ گئے حضور علیہ السلام نے فرمایا عائشہ کدی بھی او دے بارے میرا دل نہ دکھائی مینوں اودو انہیں منیا جدو مینوں کسے بھی نہیں منیا ہر چیز انہیں اسلام دی خاطر لٹا دیتی ہے اما ختیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ نکاح دے اندر جس ویلے آ گئیاں اللہ نے بیٹیاں عطا فرمائیاں پھر او بیٹی عطا فرمائی جنوں خاتون جنت آکھیا جاندا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بیٹی حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ جدو دنیا تی آئیاں نا تے حضور علیہ السلام گئے تے حضرت اما ختیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ نا پریشان حضور علیہ السلام نے مسکرا کے فرمایا ختیجہ پریشان کیوں ہوں آکھیا حضور بیٹیاں اللہ عطا کر رہا آکھیا اے بیٹی مینوں دیو اے او بیٹی ہے جڑی جنت دی خاتونہ دیاں سردار
خاتون جنت آکھیا جائے گا، عورتاں دی سردار ہے۔ تو حضور علیہ السلام نے اپنی بیٹی نو پھڑ کے نہ سنگ نہ کرنا۔ تو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایک دن کہندے نے حضور لوگ اپنی اولاد نو چومدے نے تسی سنگ دے ہو تسی؟ حضور علیہ السلام نے فرمایا میری بیٹی دا نام ہے زہرا، زہرا جنت دی کلی نو آکھیا جاندا ہے، تے جدوں میں نو سنگنا نا مینوں جنت دی خوشبو آندی، جنت دی خوشبو آندی ہے۔ حضرت حضور علیہ السلام آپ اپنی بیٹی نال پیار کنا کردیاں کہ جس ویلے حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا آندیاں نے نا بچپن عمر ہے تے حضور اٹھ کے کھڑے ہو جاندے، اٹھ کے اپنی بیٹی دا استقبال کردے نے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ ایک دن اسی حیران ہاں، اسی جڑے بھی حضور علیہ السلام نال گل کردے ہیں نا اسی آنے فدا کا ابی و امی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، حضور ساڈے ماں باپ تواڈے تے قربان، ساڈے ماں باپ۔ حضرت عمر فاروق کہندے نے ایک دن ساڈی اکھاں نے بڑا عجیب منظر ویکھیا ہے، اللہ دے محبوب علیہ السلام دی بیٹی آ رہی، حضور علیہ السلام اٹھ کے کھڑے ہو گئے، حضور علیہ السلام نے بیٹی نو گود وچ بٹھا کے اودا متھا چومیا ہے۔ اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا فاطمہ فدا کا امی و ابی یا فاطمہ، فاطمہ سارے جگ دے ماں پہ محمد تے قربان نے، محمد دے ماں پہ تیرے تے قربان، سارے جگ دے ماپے محمد تے قربان نے۔ اور حضور نو اپنی بیٹی تے کنہ کو پیار آیا۔ حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ آج بھی انہاں دا اسوہ اپنی بیٹیاں نو پڑھایا کرو۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جس ویلے کافرہ نے ظلم کرنے نا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تے اجریاں رکھ دینیاں کرنیاں، حضور سجدے دے اندر ہوندے سن تے حضور کل اٹھائی نہیں سی جاندی تے حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ جانا تے اپنے بابل تو اجری کھچ کے جدو تھلے کرنی نا تے جدو انہاں پتھر مارے تے زخم ہو گئے تے اپنی او چٹائی جدے تے فاطمہ نمازاں پڑھ دی او جلا کے حضور علیہ السلام دے زخمہ دے اندر راک رکھی نا تے اکھاں چانسو آگے آکھے ابا جی اے لوگ توانوں کیوں مار دینے، اے کیوں مار دینے لوگ؟ تے حضور علیہ السلام نے فرمایا فاطمہ جدو اللہ دے دین دی تبلیغ کریے تے تکلیفاں آ جاندیاں، میری بیٹی صبر کر تم، پریشان نہیں ہونا، اللہ ایتھے بھی سانو عزتاں عطا فرمائے گا اوتھے بھی عزتاں عطا فرمائے گا۔ او بیٹی جڑی حضور علیہ السلام دے گھر دے اندر پلی اور او دولہ حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ جڑے او بھی حضور دے ویڑے دے اندر پلے، ادھروں حضرت فاطمہ جوان ہو گئیاں، ادھروں مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ جوان ہو گئے تے ایک دن نا مولا علی بیٹھے نے تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ حضرت عمر فاروق بلا کے کہندے نے یا علی تسی بھی جوان ہو، حضور دی بیٹیاں بھی جوان نے تے تسی حضور علیہ السلام نال نکاح دی گل کیوں نہیں کر دے؟ تو حضور علیہ السلام نے فرمایا ساری عمر حضور دے ٹکڑیاں تے پلیاں ماں، اے گلنا یا ماں کر دیئے یا باپ کر دیئے، میرا تے سب کچھ حضور نے وہ آپ ہی جان دے۔ جس ویلے آپ نے توجہ دلائی آپ نے آکھیا تسی جاؤ حضور نال گل کرو، جس ویلے حضور علیہ السلام دے کول آئے نا تے سر جھکا کے بہ گئے تے اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا علی پریشان کیوں؟ حضور کچھ نہیں، حضور علیہ السلام نے فرمایا بولو تے صحیح پریشان کیوں ہو؟ حضرت علی دی اکھاں چاسو آگے، حضور علیہ السلام نے فرمایا علی بولو تے صحیح پریشان کیوں ہو؟ آکھیا حضور تسی تے دلان دیاں جان دے ہو، تسی تے دلان دیاں جان دے ہو۔ جس ویلے حضرت علی المرتضیٰ نے انہی گل کی تھی اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا علی پھر میں تینوں تیرے دل دی گل دس دینا وا، تو اپنے تے فاطمہ دے نکاح دے رشتے دے اندر الجھیا بیٹھا ہے۔ حضرت علی قدمہ دے اندر ڈگ پے نے، عرض کیتی کملی والے تسی تے آپ ہی جان دے ہو۔ اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا علی پریشان نہ ہو، تیرے آن تو پہلے جبریل امین میرے کول آئے نے، آ کے عرض کر دینے یا رسول اللہ اللہ نے علی دا تے فاطمہ دا نکاح عرشاں تے پڑھا دیتا ہے، تسی فرشاں تے پڑھا دے۔ اللہ یا رسول انہاں عرشاں تے پڑھا دیتا ہے، تسی فرشاں تے پڑھا دینا ہے۔ اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا علی پھر
इंतजाम करो शादी दा, घर दे अंदर की है। अर्ज की या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, हुजूर एक तलवार एक घोड़ा एक ज़िरा। कमली वाले मेरा कुल असासा यही, मेरा कुल असासा यही है। अज भी जो कोई रिश्ता करन वास्ते आवे ना ते पहले जनाबे वाला ओदियां जदादा ना पुछया करो, पहले ये वेख्या करो ये ते मुहम्मद अरबी का रंग भी कोई चढ़े है कि नहीं, ये नमाज भी पढ़ता है कि नहीं। हुजूर अलैहिस्सलाम ने पहले रिश्ता दिता तो बादों पुछया घर दे अंदर की है। ते असी जनाबे वाला पहले सब कुछ मालो दौलत के उत्ते नज़र रखने, फिर बेड़े गरक भी बादों तां ही हो जाते हैं। यार कोई दीन की बुनियाद भी थोड़ी जी रख लिया करो। हुजूर अलैहिस्सलाम ने एक दिन एक सहाबी ने पूछा खिड़की क्यों रखी है? अर्ज की कमली वाले हवा वास्ते। हुजूर अलैहिस्सलाम ने फरमाया कदी तू ये कहंदा ना कि अजान की आवाज़ वास्ते, तो जिन्नी देर तक ये खिड़की रहिंदी तेनों कब्र च भी सवाब मिलता रहना सी। कदी कोई थोड़ा जहा इधर भी थोड़ा जहा टुर के वेखो, कोई ये भी वेख्या करो मुंडा नमाज भी पढ़ता है कि नहीं, वो नमाजी ही होया तो अल्लाह उसकी बरकत के नाल सब कुछ अता कर देगा। असी जनाबे वाला फिक्रां दे विच लगे हैं। हुजूर अलैहिस्सलाम ने फरमाया निकाह करो अपनी औलाद दा, अल्लाह गनी कर देगा, अल्लाह माल अता फरमाएगा। असी पुत्र नूं बुढ़ियां कर दिंदे आ यही कह के पहले कोई कमाई कर, पहले कोई कमाई कर, पहले कोई रिज़क किन्ने देना है जी। इत्थे तो तुसीं कह दिंदे हो, घर जाके तुसीं कोई नहीं मनना। वो इन्हां दे निकाह करो, रोटी देने वाली वो जात है। ये जिहड़े गुनाहां दे अंदर साडियां औलादां पै जांदियां, फिर घर च बरकत कित्थों रहनी है? फिर बंदा आंदा रहिंदा, कारोबार नहीं चलदा, स्यापे पै गए ने, बीमारियां आ गईयां, लड़ाइयां पै गईयां ने, कोई सवाब नहीं अच्छा लग रहा जो असीं मननी नहीं। ਧੀਆਂ ਘਰਾਂ ਦੇ ਅੰਦਰ ਬੁੱਢੀਆਂ ਹੋ ਰਹੀਆਂ, ਅਸੀਂ ਇੰਨੇ ਕੋ ਨਿਕਾਹ ਮਹਿੰਗੇ ਕਰ ਛੜੇ ਨੇ ਜਿਹਦਾ ਕੋਈ ਹਿਸਾਬ ਹੀ ਨਹੀਂ। ਇਹ ਬਰਾਤਾਂ ਦਾ ਕਿੱਥੇ ਕਨਸੈਪਟ ਹੈ ਵੇ ਜਨਾਬੇ ਵਾਲਾ ਇਸਲਾਮ ਦੇ ਅੰਦਰ? ਚਾਰ ਬੰਦੇ ਜਾਓ ਅਗਲੇ ਵੀ ਜਨਾਬੇ ਵਾਲਾ ਦੁੱਧ ਤੇ ਖਜੂਰ ਖਵਾ ਦੇਣ, ਜਾਂ ਸਿਰਫ ਛੁਹਾਰੇ, ਸਿਰਫ ਇਹ ਛੁਹਾਰੇ ਜਨਾਬੇ ਵਾਲਾ ਜਿਹੜੀ ਬਰਾਤ ਜਾਂਦੀ ਹੈ ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਬਸ ਇਹ ਛੁਹਾਰੇ ਹੁੰਦੇ ਨੇ। ਅੱਜ ਅਸੀਂ 10 ਕਿਸਮ ਦੀਆਂ ਡਿਸ਼ਾਂ ਨਾ ਪਕਾਈਏ ਤੇ ਸਾਡਾ ਗੁਜ਼ਾਰਾ ਹੀ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਅਸੀਂ ਆਂਦੇ ਨੱਕ ਨਹੀਂ ਰਹਿੰਦੀ, ਉਹ ਜਿਹੜੀ ਨੱਕ ਨੂੰ ਅਸੀਂ ਇੱਥੇ ਰਹਿੰਦੇ ਰੱਖਦੇ ਰਹਿੰਦੇ ਉਹ ਕਬਰ 'ਚ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਉਹ ਸੜਦੀ। ਇਹ ਪਤਾ ਜੇ कबर के अंदर सब तो पहले की सड़ता है जिन्हों असी सारी उम्र बचाते रहने। थोड़ा जहा यार इधर गौर करो, असी अपनी औलादां ते जुल्म कर छड़िया फड़ के, उन्होंने बुढ़िया कर देने, उन्होंने कन्ना दे विच बस यही पैरों ते खलो जाएगा, कोई कमा के लियाएगा तो फिर तेरी कड़ांगे, फिर इंज होएगा, ये होएगा वो। ओए अल्लाह ने जो तुहानू आखिया कि औलाद जवान होए तो करो इन्हां दा, हुजूर अलैहिस्सलाम ने फरमाया इन्हां दा निकाह करो, अल्लाह रिज़्क अता फरमाएगा। अज भी मैं बड़े खानदान ऐसे वेखे ने, सही गल निक्की निक्की उम्रां दे विच उन्होंने अपनी औलादियां दी शादियां कीतियां, किसी पासे मुँह काला करते ही नहीं। वो जनाबे वाला शादी हो जाती है वेले दे नाल, कारोबार दे विच लग जाते हैं। एक शादी करा के कोई लगे उन्होंने दूजी भी करवा दियो, उन्होंने राती पासा पलटन का साह नहीं मिलेगा, सारा दिन ही बेचारा कमांदा है। अपनी औलादां नूं गुनाह तो बचाओ बस, जो गुनाह तो बच जाएगी तुहाडे घर रिज़क मुक्कण ही नहीं लगा। ये तो नौसत उदों पैंदी है जनाबे वाला जो बेटी बेटियां हिरस करते हैं, अगे पिछे बहते हैं, तो फिर घर च बरकत कित्थों पैनी? एक गल याद रखो, सिर्फ यही बुनियादा ना बना लो कि जनाबे वाला असीं और सलाम पेश करना उन्होंने लोगों को जिन्हें अपने बेटे और बेटियां दी शादियां वेले नाल कर छड़ियां, उन्होंने गुनाहां वल जान ही नहीं दिता। जो निकाह कर देंगे अद्धा ईमान मुकम्मल हो जाता, पिछे की रह जाता? तो जो ईमान अद्धा मुकम्मल हो गया, वेखियो रब फरिश्तियां के जरिए रिज़्क। ये गल्लां याद रखो। सिर्फ जनाबे वाला मालो दौलत वेख, बड़े बड़े मालो दौलत वाले जनाबे वाला फिर तलाका हो जांदियां, बंदा आंदा पता नहीं बनया की है। थोड़ा जिहा इस पासे टुरो कि पिछले जुम्मे ते भी मैं तुहानूं बयान कीता सी कि एक बंदे ने दाढ़ी रखी हुई सी ते अल्लाह ने किन्ने रंग ला दिते सन। इस वास्ते यारो थोड़ा जिहा टुरो। हज़रत अली नूं फरमाया हुजूर अलैहिस्सलाम ने घर दे अंदर की है, या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम एक घोड़ा है, एक तलवार, एक ज़िरा है। हुजूर अलैहिस्सलाम ने फरमाया घोड़ा भी जंग वास्ते ज़रूरी है, तलवार भी ज़रूरी है, ते अली ज़िरा दी तैनूं की लोड़ है, रब दा शेर है, तेनू की लोड़ है। अच्छा वैसे हज़रत अली नूं वाकई नहीं सी लोड़। ये जिहड़ी ज़िरा होंदी है ना, लोहे का लिबास होंदा, लोहे का लिबास पा के ना नौजवान जंग लड़ते हैं। तो हज़रत अली उल मुर्तज़ा शेर खुदा रज़ी अल्लाह तआला अन्हु दी ना ज़िरा भी नामुकम्मल सी, अगे लोहा लगा सी ते पिछे भी लोहा लग्या होना चाहिए, लेकिन पिछे कपड़ा लगा सी। ते एक दिन एक दोस्त कहन लगा अली तुहाडी ज़िरा नामुकम्मल है। उन्हें आख्या किवें? उन्हें आख्या अगे लोहा पिछे कपड़ा लगा होया है। हज़रत अली उल मुर्तज़ा शेर खुदा रज़ी अल्लाह तआला अन्हु फरमांदे ने फिर आख्या पिछों कोई वार कर देगा? आपने फरमाया रब दा शेर हाँ, पिछा होण ही नहीं देंदा, पिछा होण ही नहीं देंदा, पिछा करांगा तो कोई वार करेगा। आपने फरमाया भाई ज़िरा दी तेनों लोड़ कोई नहीं। हज़रत अली मुर्तज़ा शेर खुदा रज़ी अल्लाह तआला अन्हु ज़िरा जनाबे वाला लैके चले गए बाजार के अंदर। हज़रत उस्मान गनी रज़ी अल्लाह तआला अन्हु आख्या या अली किधर आए? उन्हें आख्या यार ज़िरा बेचन वास्ते आया। आख्या कि क्यों?
آخیا جی حضور علیہ السلام نے بیٹی دا رشتہ عطا فرما دیتا ہے تے تانوں نکاح دی بھی دعوت تانوں میں دیاں گا تے زرہ بیچو. انہاں کہا کنے دی بیچنی؟ انہاں کہا جی اننے دی رقم دے آتے رکھ دی. تے جدو حضرت علی لے کے جان لگے نا تے آکھیا یار زرہ بھی لے گیا زرہ بھی. انہاں کہتے ایک ہی گل رقم لے لئیے تے زرہ کیوں؟ انہاں کہا شادی تے بھی تے گفٹ دینا نا ہی لائیو یہی لے جو. ہوں جناب والا آگے نکاح دا انتظام ہو گیا. نکاح ہو گئی پر رخصتی نہیں ہوئی. رخصتی نہیں ہوئی. ہوں رخصتی نہیں ہوئی. ایک دن نا حضرت عقیل رضی اللہ تعالیٰ عنہ حضرت ام ایمن نو آکھیا اماں جی حضرت علی دی ساڑھے بھائی دی شادی جڑی ہو تے حضرت فاطمہ نال ہو گئی ہے تے انہوں حضور نو آکھو نا ساڑھی بھابی نو ساڑھے گھر بھی بھیج دیو. ساڑھا دل کرتا ہے نکاح ہو گیا ہے ساڑھی بھابی آ جان ساڑھے گھر. تے ام ایمن حضور دی والدہ سن رضائی والدہ. تے آپ نے جدو آکھیا نا حضور علیہ السلام نو تے انہوں نے آکھیا اماں جی تسی کہہ دیتا ہے آج ہی رخصتی ہوئے گی آج جی. پھر ایک باری دلہا دلہن ساج گئے. جناب والا اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا آج ہی رخصتی ہو جائے گی. ادھروں جناب والا اللہ دے محبوب علیہ السلام جا رہے ہیں. ادھروں حضرت علی بھی دلہا بن گئے نے. حضرت فاطمہ بھی دلہن بن گئیاں نے. ادھر اندر حضرت ابو بکر صدیق بھی جا رہے نے. حضرت عمر فاروق بھی جا رہے نے. حضرت عثمان غنی بھی جا رہے نے. حضرت مولا علی بھی جا رہے نے. صحابہ بھی جا رہے. تو فرشتے بھی آ رہے نے. بارات کسے میرج حال دے اندر نہیں مسجد نبوی دے اندر جا رہی ہے. ایمانداری نال دسیو جے جس براتی دولن ایڈی نیک ہوئے جتھے مولا علی دولہ بن کے آ جاندے نے حضور علیہ السلام نکاح پڑھاندے نے. اتھے پھر اولاد بھی حسن تے حسین ورگی اتھے پھر اولاد بھی حسن تے حسین ورگی ہوندی ہے. رخصتی بد ہو گئی. ہن حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر دے اندر زندگی بسر کر رہے نے. زندگی گزاری کدی حضرت فاطمہ نے کدی کوئی فرمائش نہیں کی تھی. کئی زندگی دا حصہ گزر گیا تے ایک دن نہ بیمار ہو گئی تے حضرت مولا علی کہندے نے فاطمہ کچھ کھان تے دل نہیں کردا کچھ کھان تے حضرت فاطمہ کہندیاں علی پھر اج انار کھوا دیو انار کھوا دیو. حضرت علی کہندے نے قدرتی میری جیب چ ایک درہم ہے. میں گیا انار لے کے واپس آ رہا تے ایک رستے دے اندر بیمار بیٹھا آیا تے کہنے لگا یا علی 3 دن ہو گئے نے بیمار ہاں تے کھادا بھی کچھ نہیں تے کچھ کھوا نہیں دیندے. تے اے لج پال انہاں آکھیا کوئی گل نہیں یار کھوا دینے ہیں. انہاں آکھیا کی کھانا ہی؟ او آندا میں انار ہی کھانا ہے. آپ نے فرمایا ٹھیک ہے انار دے دیتا. ہن بوجھل دے قدمہ دے نال نہ ٹر پے کہ حضور دی شہزادی نے ایک ہی چیز منگی ہے تے وہ بھی نہیں دے سکیا. تے جدوں گھر دے اندر وڑن لگے نا تے حضرت فاطمہ مسکرا پئیاں. او کریم نبی دی کریم بیٹی آکھیا پریشان نہ ہو تسی ایک دے کے آئے ہو اللہ بڑے عطا کرے. تسی ایک دے کے آئے ہو اللہ. تھوڑی دیر ہو گئی نا تے حضرت سلیمان فارسی آ کے دروازہ کھٹکھٹایا. دروازہ جس ویلے کھٹکھٹایا تے آ کے نا 9 انار کٹ کے حضرت علی دی تلی تے رکھے. 9 انار. حضرت علی کہندے نے ساڈے کوئی نہیں ساڈے. انہاں کہا جی نہیں تواڈے ہی نہیں تواڈے ہی نے. انہاں کہا نہ لے جاؤ حضور علیہ السلام نے تہاڈا نام لے کے بھیجے نے. انہاں کہا نہیں. انہاں کیا نہیں. انہاں کہا جی حضور نے نام لیا. انہاں کہا جی ساڈے ہوندے تے پھر 10 ہوندے کیونکہ ایک دیو تے کنے ملدے نے 10 ملدے نے. ساڈے ہوندے تے پھر کنے ہوندے 10 ہوندے. انہاں جیب کٹ کے انہاں کہا مولا علی آئے 10 ہی سن چیک پیا کردا آئے 10 ہی سن چیک پیا کرنا. ہاں دیکھو کیسے علم و حکمت والے نے پکا یقین ہے کہ ایک دیتا ہے تے 10 ملن گے. ہون جناب والا زندگی سونی گزری. او ویلا آیا کہ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا بیمار ہو گئیاں. بیماری بڑی شدت دی آ گئی. جس ویلے ان شدت دی بیماری آئی نا تے حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ نے بڑے پریشان. ایک دن باہر گئے تے واپس آئے نا. صبح گئے شام نو واپس آئے نا تے دل بڑا خوش کہ گھر دے اندر آئے تے گھر دی صفائی بھی ہوئی ہے. حسنین کریمین ناتے ہوئے نے. حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے بھی غسل کیتا ہویا ہے.
تے آ کے کول بہ کے کہنے لگے فاطمہ میرا دل بڑا راضی ہے کہ اللہ نے تینوں شفا دے دیتی ہے، اللہ نے تینوں شفا دے دیتی ہے۔ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آپ فرماندیاں نے علی تسی ذرا شہزادیاں نو نبی دے روزے تے کلو، نبی دے روزے تے کلو، میں کچھ گلاں کرنا چاہنی ہاں، یہ آخری ویلے جڑیاں گلاں کرنیاں نا۔ تے حضرت علی نو لے کے اندر کمرے چ چلیاں گئیاں تے کہن لگیاں علی میرا بابل بغیر دل نہیں لگتا، میرا انہاں تو بغیر دل نہیں لگتا، میرا دل کردا ہے میں انہاں دے کول چلی جاواں۔ تے حضرت علی آپ رون لگ پہ، آپ نے فرمایا فاطمہ اجے تے حضور دا بھی غم تازہ ہے تے تم بھی جان دیاں گلاں کرنی، تو بھی جان دیاں۔ جس میں نے حضرت علی المرتضیٰ نے انہی گل کیتی ہے، حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا علی میں کچھ وصیتاں کرنا چاہنی ہوں۔ اللہ دے محبوب علیہ السلام میری خواب دے اندر آئے نے، میں آکھیا بابا تواڈے بغیر میرا دل لگدا کوئی نہیں، آپ ہی آ جاؤ یا مینوں اوتھے بلا لو۔ اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا فاطمہ میں سارے نبیاں دیاں روحاں لے کے تیرے روح دے استقبال واسطے آیا ہاں، کل اسی جنت دے اندر روزہ کٹھا کھولنا علی میں بچیاں نو بھی غسل کرا دیتا ہے، میں گھر بھی صاف کر دیتا ہے، میں کچھ نصیحتاں کرنا چاہنی ہوں علی جس ویلے میں دنیا تو ٹر جانا ہے، میرا جنازہ رات نو اٹھانا ہے، مینوں دن دے وقت کسے ویکھیا کوئی نہیں، مینوں رات دے اندر بھی ویکھے کوئی نہ، کوئی اے نہ آکھے نبی دی بیٹی دا جنازہ جا رہا ہے۔ علی جنہاں دیاں ماواں ٹر جاندیاں نے وہ بچے نکراں چ لگ کے روندے نے، میری اولاد دا دھیان رکھیو جے۔ حضرت علی کہن لگے فاطمہ اے تیری بھی اولاد ہے میری بھی اولاد ہے۔ حضرت فاطمہ کہن لگی علی جس ویلے میں ٹر جانا ہے مینوں بھولنا کوئی نہ، کدی کدی میری قبر تے بھی چکر لا لیو جے۔ حضرت علی ہاتھ بن کے بیٹھ گئے، عرض کیتی فاطمہ میں فقیر جیا بندہ تو نبی دی شہزادی میں ساری عمر تینوں کچھ دے سکیا کوئی نہیں، اللہ دے محبوب دی بارگاہ چ میری شکایت نہ لائی۔ حضرت فاطمہ کہن لگی علی میرے تے راضی ہو، علی کہن لگے فاطمہ میں تیرے تے بڑا راضی ہاں۔ اتنی دیر چ حسنین کریمین بھی دوڑے دوڑے آگے، مولا علی نے فرمایا حسنین کی ہویا ہے؟ آ کے ماں دے لتواں دے نال لپٹ گئے نے، کہن لگے امی جائیو نا۔ مولا علی کہن لگے ہویا کی شہزادے کہن لگے نبی دے روزے تے دو سانو سونیاں صورتاں والے ملے نے، انہاں کیا بچیو جلدی اپنی ماں دی کول چلے جاؤ، تواڈی ماں دی روح اسی لین آئے ہاں، امی جی تسی ٹر چلے ہو۔ مولا علی کہن لگے او کون نے؟ آکھیا ایک دا نام حضرت ابراہیم ہے ایک دا نام اسماعیل ہے، انہاں آکھیا تواڈی ماں ٹر چلی ہے۔ اینی گل کیتی حضرت فاطمہ دی روح پرواز کر گئی ہے، تے میاں صاحب فرماندے نے ماما والے اے ماما دے کل سہ فریاد لے جان دے، مویا ماما والے سجنا اے آپ چپ کر جان۔ آکھیا امی جی سانو انہوں نے آکھیا کہ جلدی جاؤ اپنی ماں دے کول چلے جاؤ، تسی جا رہے ہو، سانو تے نبیاں نے آکھیا۔ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا روح پرواز کر گئی، آخری وار نبی دی بیٹی ہے، تے مولا نے آکھیا کوئی خدمت دے اندر کمی رہ گئی ہوئی تے معافی دیو جے، ساری عمر تواڈی خدمت دے اندر گزاری ہے، اج بھی کدی اپنی بیٹیاں نو دیو نا درس کہ کدی بھی اپنے خامن دے گے اوف نہ کرے، او نبی دی شہزادی کتھے انہاں دا مقام تے آخری باری آکھیا کہ نبی دی بیٹی سمجھ کے معافی دے دیو جے، اپنی بیوی سمجھ کے معافی نہ دیو جے۔ اور یارو اے حضرت فاطمہ دا اسوہ ہے جڑا اج بھی اپنی بیٹیاں نو پڑھان دی ضرورت ہے، جڑیاں آ کے شکایت لگاندیاں کہ میرے خامند نے مینوں ڈانٹ دیتا ہے، میرے خامند نے مینوں یہ گل کیتی ہے۔ اے رمضان المبارک دے مہینے دے اندر اپنی بیٹیاں نو درس دیو، درس دیواؤ، کوشش کریا کرو۔ اے حاجی افضل صاحب نے نال جامعہ کھولیا ہے دے اندر معلمہ صاحبہ نے اپنی بیٹیاں نو تعلیم دلواؤ، صبح تو لے کے شام تک کوئی بیٹی جو پڑھنا چاہے، عامہ خاصہ عالیہ عالمیہ درس نظامی دا کورس کرنا چاہے،
تجوید پڑھنی چاہے، ناظرہ، ترجمہ، تفسیر پڑھنا چاہے۔ تے اے حاجی صاحب نے نال ہی ماشاءاللہ مدرسے دا افتتاح ہو گیا ہے، اتنے معلمہ صاحبہ صبح تو لے کے شام تک پڑھاندیاں نے۔ تسی اپنی بیگماں نوں کلیا کرو، او آ کے آپ بھی پڑھن، اپنا قرآن پاک سیدھا کرن۔ ہمیشہ گل یاد رکھو، اج جڑے بچے موبائلاں دے اندر وڑ گئے نے، تباہی ہو گئی۔ اج انہاں نوں ضرورت ہے صحابہ کرام علیہ رضوان دا اسوہ پڑھن دی، اج ضرورت ہے حضرت فاطمہ دا اسوہ پڑھن دی۔ اے اونج دیاں ماواں ہونا چاہندیاں کہ ایک دن ایک ماسٹر نے پوچھیا سی کہ بیٹا دسو کی بننا چاہندے ہو؟ تے کسی آکھیا میں پائلٹ بننا چاہنا، کسی آکھیا میں جناب والا ڈاکٹر بننا چاہنا، کسی آکھیا میں ٹیچر بننا چاہنا۔ تے ایک بچہ کھڑا ہو کے آندا جی میں صحابی رسول بننا چاہنا۔ تے او تڑپ گئے، انہاں آکھیا بیٹا صحابی رسول تے ہن کوئی بن نہیں سکدا، پر تیرے اندر جذبہ کیویں آکھیا ہے؟ انہاں آکھیا جی میری ماں عالم ہے، وہ جس ویلے بھی اسی سون لگنے ہاں ہر روز مینوں ایک صحابی دا واقعہ سناندی ہے تے انہاں دی اتنی شان ہے، انہاں نوں ویکھ کے میرا بھی دل کردا ہے میں صحابی رسول بن جاواں۔ آج اگر کوئی بیٹیاں نو سمجھاؤ گے، انجی دی تعلیم دیو گے تے پھر ہی اس راہ تے آن گے۔ اللہ تبارک و تعالیٰ کو دعا ہے جو کیا سنیا سمجھن دی عمل دی توفیق عطا فرمائے۔